فاضل نوجوان مقرر ذیشان خطیب پاکستان حضرت مولانا احمد حسن ساجد صاحب تشریف فرما ہیں، اور ان کے بعد حضرت مولانا حافظ عثمان ڈوگر صاحب ان کی حمد و نعت ہوگی، اور اس کے بعد قاری محمد خالد مجاہد صاحب کا خطاب ہوگا، اس کے بعد دعا ہوگی۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں فاضل نوجوان مقرر ذیشان حضرت مولانا احمد حسن ساجد صاحب کو۔ وہ اپنا بیان ارشاد فرماتے ہیں، حضرت مولانا احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھنڈ ہے ماشاءاللہ، پر اتنی بھی نہیں جتنی منا کے بیٹھے ہو۔ جواب دیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انہیں ویسے روندہ نہیں، یہ علماء ٹھنڈ بیٹھے نے، تسی اندر بیٹھے ہو۔ اگے تشریف لے آؤ، تھوڑے تھوڑے جگہ تے پر کرو نا، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ تھوڑے تھوڑے گیا بس انشاءاللہ پروگرام سمیٹے آ گیا ہے، اختتام دی طرف ہے، پریشان نہ ہو، جلدی ختم ہو جائے گا۔ تھوڑے تھوڑے اٹھو ماشاءاللہ۔ میں سنیا ضلع اکاڑا دے لوگ بڑے مہمان نواز نے، تسی میزبان ہوں، اسی مہمان ہاں، مہمانہ دا اتنا حق بن دے قریب ہو کے بیٹھو۔ آجو آجو ماشاءاللہ، اے خالی جگہ پر کرو، اے پر کرو گے تو میں شروع ہوں گا۔ آجو آجو ماشاءاللہ، کو برابری دے ہوئے نا۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض، یخلق ما یشاء، یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور، او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما، انہ علیم قدیر۔ حق سچ دی کرنی اے گل یارو،
جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں دلوں لانی یاری حضور دے نال لا کے پیار دا بوٹا وڈنا نہیں تے جو منگنا رب کولو منگنا ہے جو منگنا رب کولو منگنا ہے پلا غیر دے اگے اڈنا نہیں دنیا رس دیے ساجد رس جاوے بوغا رب کریم دا چھڑنا نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دی اس عظیم و شان کانفرنس دا اہتمام انتظام کرنا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ادھی بیس بند کر دو بالکل آف کر دو ریپیٹنگ بھی کم کر دو ماسٹر والیوم تھوڑا کھول دو حضرات اے ڈبل آواز بند کر ماشاءاللہ میرے تو قبل تسا احباب کثیر تعداد دے اندر علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہو مبلغ اسلام خطیب ابن خطیب حضرت مولانا حافظ ضیاء الرحمن اکاڑوی صاحب حافظہ اللہ مولانا اعجاز الحق صاحب حافظہ اللہ اور دیگر علماء کرام تو صاحباب میں ہم کلام ہو چکے یقیناً یہ بہت بڑی سعادت دی بات ہے بے حیائی دا دور ہے برائی دا دور ہے موسیقی مجرا گانا بجانا دی محفلان دا عام رواج بن گئے ایسے پرفتن دور دے اندر تسا احباب دا اللہ دے گھر دے اندر آنا رب دے گھر دی رونق نو دوبالا کرنا یقیناً بہت بڑی سعادت دی بات ہے اور نصیباں والے ہو مقدراں والے ہو آج بھی کئی بد نصیب فلماں تے بیٹھے رہ گئے ڈرامیاں تے بیٹھے رہ گئے مجرے تے بیٹھے رہ گئے تسی اللہ دا قرآن سن واسطے آئے ہو اور تسی بڑے سعادت مند ہو جتے تسی اللہ دے گھر دے اندر آئے ہو جتے تساں بیٹھے ہو تواڈے نال اللہ تعالیٰ دے نورانی فرشتے بیٹھے کتنی سعادت دی بات نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان ہے جتے اللہ تعالیٰ دے ذکر دی محفل ہوندی ہے آسمانہ تو فرشتے آکے اس محفل نو اپنے گھیرے دے اندر لے لیندے ایماندار نہ دسو اسا کدی انہاں چیزاں تے غور نہیں کیتا اسی کسے ایم پی اے ایم این اے چودھری کول جا کے بہ جائیے ساڈا پیر زمین تے نہیں لگدا ساڈے مقدراں دے کیا کہنے کہ اج اسی رب دے گھر دے اندر بیٹھے ہاں تے اللہ دے نورانی فرشتیاں دے نال بیٹھے اللہ میرا تہاڈا بیٹھنا قبول و منظور فرمائے حضرات اولاد اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے میرے ذمہ احباب نے جو عنوان لگایا انشاءاللہ میں اپنے وقت دے اندر اختصار نال بیان کروں گا اولاد اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے اور اولاد دین والا کون ہے او بیٹیاں دیوے او بیٹے دیوے او بیٹیاں تے بیٹے رلا کر کے دیوے مرضی کی دیئے اللہ دی
रब बेटा देवे फिर भी रब दी रजा ते राजी, रब बेटी देवे फिर भी रब दी रजा ते राजी, रब बेटियां ते बेटे रला के देवे फिर भी रब दी रजा ते, जे रब ना देवे फिर भी रब दी रजा ते राजी। सब तो पहला हर मुसलमान जिन्हें कलमा पढ़े ओदा अकीदा होना चाहिए बेटियां बेटे देने वाला अल्लाह, मर्जियां ओदियां ने, बेटियां दे दे, बेटे दे दे, बेटियां ते बेटे रला के दे दे, ओ ना दे मैं ओदे ते राजी हां, क्योंकि सारा इख्तियार अल्लाह दे कोले। अल्लाह ताला ने अपने कुरान पाक में ऐलान फरमाया, मैं बिला तमहीद बात दा आगाज करा, हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकरानन व इनासा व यजअलु मन यशाउ अकीमा इन्नहु अलीमुन कदीर। फरमाया कायनात दे लोगों, ज़मीन आसमान दी बादशाहत मेरे गब दे अंदर है। लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द, ज़मीन आसमान दा बादशाह मैं वां। यखलुकु मा यशा, मैं चाहां बेटे दे देवां, मैं चाहां बेटियां दे देवां, मैं चाहां गोरे रंग वाला पैदा कर देवां, मैं चाहां काले रंग वाला पैदा कर देवां, मैं चाहां छोटे कद वाला पैदा कर देवां, मैं चाहां बड़े कद वाला पैदा कर देवां, मैं चाहां गरीबां दे घर दे अंदर पैदा कर देवां, मैं चाहां अमीरां दे घर दे अंदर पैदा कर देवां, क्योंकि पैदा करने वाला कौन है? जिथे चावे जिवें चावे जिवें दा चावे पैदा कर देवे। अल्लाह फरमाते ने मैं चाहां बेटियां दे देवां, मैं चाहां बेटे दे देवां, मैं चाहां बेटियां ते बेटे रला करके दे देवां, मैं चाहां कुछ भी ना देवां, मर्जियां मेरियां चलदियां ने। अहबाब ने मेरे ज़ुम्मे बेटी दी अज़मत ते तरबियत दे हवाले नाल उन्वान लगाए। मैं इंशाअल्लाह अपने वक्त दे अंदर ज़्यादा तो ज़्यादा 50 मिनट मैं गुफ्तगू करांगा इंशाअल्लाह अपने वक्त दे अंदर किताब व सुन्नत दी रोशनी दे अंदर बेटी दी अज़मत ते बेटी दी तरबियत दे हवाले नाल गुजारिशात करना चाहांगा। सब तो पहला बेटी दी अज़मत दा अंदाजा लगाना। साडे माशरे दे अंदर दो बेटियां लगातार पैदा हो जान, लोग उस औरत नूं मनहूस समझ लग जाते ने जिहड़ी औरत दो बेटियां पैदा कर देवे। बाद ते लोग तलाकां दे छड्डदे ने, लेकिन कायनात दे लोगों बेटियां मनहूस नहीं होया कर दियां, बेटियां कायनात दे रब दियां रहमतां होया कर दियां ने। मैं बेटी दी अज़मत ते 4 हदीसां पढ़ के बात अगे चलावांगा। सब तो पहली हदीस पाक समात फरमाना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मन कानत लहू उनसा वलम यइदगा वलम युगनगा वलम युसिर वलदहु अलैहा यानि सुकुर अदखलहुल्लाहुल जन्नह। नबी पाक फरमाते ने जिस बंदे नूं अल्लाह ताला एक बेटी अता करे, खुदा रा तवज्जो मेरे वल करना, जिस बंदे नूं अल्लाह ताला एक बेटी अता करे, इस बेटी नूं दौरे जाहलीयत की तरह जिंदा दरगोर नहीं करदा, बेटे नूं बेटी ते तरजीह नहीं देंदा, बेटी नूं बुरा नहीं समझदा। जिहड़ा प्यार बेटे नाल करदा है ओह प्यार बेटी नाल करदा है, जड़ियां मुहब्बतां बेटे नाल कर दे ओह मुहब्बतां बेटी नाल कर दे। जिवें दे लाड बेटे वास्ते उवें दे लाड बेटी वास्ते। नबी पाक फरमांदे ने एक बेटी वाला बंदा रब नूं एडा चंगा लगदे, फरमाया अदखलहुल्लाहुल जन्नह
اللہ تعالیٰ اس خوش نصیب نو اللہ جنت دا داخلہ عطا کر دے گا. اللہ اللہ میں قربان جاواں. ادھر میرے وال توجہ کرنا. دوسری حدیث سماعت فرمانا. صحیح مسلم دی روایت ہے. حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا, آپ فرماتے نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا وقسم اصابیا. نبی پاک فرماتے نے جس بندے نو اللہ تعالیٰ نے دو بیٹیاں عطا کیتیاں, بیٹیاں پیدا ہو گئیاں, ماں باپ دیاں ذمہ داریاں بڑھ گئیاں, جویں جویں بیٹی دی عمر بڑھتی جاندی ہے ماپیاں دیاں ذمہ داریاں بڑھتیاں جاندیاں نے. بیٹی نے بولنا سکھے تینوں کلمہ پڑھا دیتے, بیٹی نے پڑھنا سکھے تینوں ترجمہ سکھا دیتے, بیٹی ذرا بڑی گئی ہے نماز دا طریقہ سکھا دیتے, چلن بیٹھن اٹھن دا طریقہ سکھا دیتے. بیٹی بالغ ہو گئی ہے انہوں پردہ سکھا دیتا ہے, انہوں حدیث پاک پڑھا دیتی ہے, انہوں قرآن پاک پڑھا دیتا ہے, انہوں سورہ نور دا ترجمہ پڑھا دیتے, انہوں سورہ مریم دا ترجمہ پڑھا دیتے. ادھر بیٹی جوان ہو گئی ہے, اچھا رشتہ وے کر کے نکاح کر دے. نبی پاک فرماتے نے اے ایسا خوش نصیب ہے اللہ انہوں جنت بھی دے گا تے جنت دے اندر محمد دا گوانڈ بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم. کتنا سعادت مند بیٹیاں والا, کتنی عظمت والے بیٹیاں والا. جڑا بیٹیاں نال پیار کر دے اللہ جنت بھی دے گا تے جنت دا جنت دے اندر سونے نبی پاک دا ساتھ بھی عطا کرے گا. کس پیغمبر دا ساتھ ملے گا جس پیغمبر دے بارے کہندے ہو مولانا خواب دے اندر ہی نبی پاک دیاں زیارتاں ہو جان. ساڈا دل کر دے خواب دے اندر نبی پاک دا مکھڑا دیکھ لیے تے کتنا سعادت مند ہوئے گا. جڑا بندہ جنت وچ بھی جائے گا تے جنت دے اندر میرے پیغمبر دا ساتھ بھی پائے گا, میرے پیغمبر دا گوانڈ بھی پائے گا. اس پیغمبر دا ساتھ ملے گا جس پیغمبر دے بارے میں تے محبت تے پیار نال کہندا پھرنا وا اللہ سونا آمینہ دا لال بڑا ساگ بے کمال کون رلے او دے نال. اور جنہ دا ایمان ہے میرے پیغمبر دا کوئی مقابلہ نہیں گڈ کے کو سبحان اللہ. اور جنہ دا ایمان ہے کہ نبی پاک دا ثانی کوئی نہیں, میرے پیغمبر دی عظمت دا مقابلہ کوئی نہیں, میرے پیغمبر دے شان دا مقابلہ کوئی نہیں. سجا ہاتھ بلند کر کے کو سبحان اللہ ماشاءاللہ. اے سارے کہہ رہے ہیں نبی پاک دا کوئی مقابلہ نہیں. ایویں لوگاں غلط فہمیاں پیدا کیتیاں نے. وہابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے. اللہ دی قسم وڈا بھرا تے ایک پاسے ساری کائنات مل کے بھی میرے سونے محمد پاک دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی. اس واسطے تے میں کہنا چاہنا اوے سونا آمینہ دا لال بڑا ساگ بے کمال کون رلے او دنال او دا حسن و جمال بے مثل تے مثال کون ملے او دنال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں, اس دے جمال وانگو کسے دا جمال نہیں, اس با کمال دی کوئی مل دی مثال نہیں. او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال. سونا آمینہ دا لال بڑا ساگ بے کمال کون رلے او دے نال. کنڈے وچھاوݨ ویری ہس کے بلاوے سونا, کنڈے وچھاوݨ ویری ہس کے بلاوے سونا. دشمن دیاں دیاں نو وی چادراں پواوے سونا, دشمن دیاں دیاں نو وی چادراں پواوے سونا.
او کریم المزاج کرے دلاں اُتے راج او کریم المزاج کرے دلاں اُتے راج کون رلے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دنال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ دو بیٹیاں دی پرورش کردا ہے انہاں دی تربیت کردا ہے جوان ہو جاندیاں نے اچھا رشتہ ویکھ کر کے نکاح کر دیندے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت بھی عطا کرے گا تے جنت دے اندر نبی پاک دا ساتھ بھی عطا کرے گا لو تیسری حدیث بخاری پاک دی تواڈے سامنے پیش کر لگا وا صحیح بخاری دی روایت ہے حضرت عائشہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے ایک دن میرا دروازہ کھڑکیا میں ویکھیا ایک کاڑے دے رنگ دی عورت انہیں دو بچیاں چکیاں نے مینوں کہندی عائشہ کچھ کھان نو کہتے دے دینا میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے حضرت عائشہ فرماندیاں نے میں گھر دے اندر نظر دوڑائی ایک کھجور نظر آئی ایک کھجور میں اٹھائی اس بی بی نو پکڑائی اس بی بی نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے دوسرا ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے اس عورت نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلا دیتے چلی گئی ہے ماں عائشہ نو پریشان کر کے چلی گئی ہے اوے حجرہ شاہ مقیم دے عباسیہ چونگ دے رہن والے آپ اللہ دی قسم شادی دے بعد ہر عورت کی خواہش ہوندی اللہ او دی گودی ہری بری کرے حضرت عائشہ کو اللہ تعالی نے اولاد کوئی نہیں سی عطا کیتی ماں دی ممتا ویکھی تے پریشان ہو گیا میرے پیغمبر تشریف لے کر کے آئے آپ فرماتے ہیں عائشہ کی گل ہے پریشان دکھی نظر آتی ہے حضرت عائشہ نے سارا واقعہ بیان کیتا میرے پیغمبر بولے رحمت کائنات میں موتی رولے آپ فرماتے ہیں منی بطولی من غاجی البنات بشیئن فآخسن الیہن کن لہو سترم من النار نبی پاک فرماندے نے جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا ادھر میرے وال ویکھنا مسلمان تو سوال کرے گا بندہ بیٹیاں دی وجہ کر کے کیویں ازمایا جاندا ہے اللہ نہ کرے لاکھ وار نہ کرے بندے دے بیٹی نو طلاق ہو جائے تے ماپیاں دا جینا مشکل ہو جایا کر دے بیٹیاں دکھی ہون تے ماپے دکھی ہو جایا کر دے نے اور جس گھر دے اندر بیٹیاں ہی بیٹیاں ہون سکا پرا اٹھ کے بیٹیاں دے تانے مارن لگ جاندے منی بطولی من غاجی البنات بشیئن نبی پاک فرماندے نے جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا ازمائش دے باوجود وآخسن الیہن بیٹیاں نال اچھا سلوک کردا رہیا بیٹیاں نال لاڈ کردا رہیا بیٹیاں نال محبت کردا رہیا انہاں دے نان نفقے دے انتظام کردا رہیا فرمایا قیامت دا دن ہوئے گا ایکو بیٹیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیا بیٹیاں اپنے ماں باپ جہنم دے اندر نہیں جان دین گیا اے چونگ حجرہ شاہ مقیم دے عباسیہ میں تیرے سامنے واقعہ رکھنا چاہنا وا میرا یقین انشاءاللہ اے واقعہ سن کے تیرا ایمان تازہ ہو جائے گا دل کے اندر بیٹی دے احترام پیدا ہو جائے گا مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ دار السلام والے ان اپنی کتاب سنہریات کے اندر ایک واقعہ نقل کیتا ایک بندہ ان اللہ تعالی نے 5 بیٹیاں عطا کیتیاں نے جدوں بھی بیٹی پیدا ہوندی ہے بیوی تے تشدد کردا ہے بیوی تے ظلم کردا ہے بیوی نو ماردا ہے اللہ دا کرنا 6ویں مرتبہ بیوی امید نہ ہوئی ہے کہن لگی اگر ہن بیٹی پیدا ہوئی تے میں تینو کروں کڈ چھڈنے ہن میں تینو گھر دے اندر نہیں رکھنا اللہ دا کرنا اللہ نے 6ویں مرتبہ بھی بیٹی عطا کر دیتی ہے اینڈ شام دا وقت ہے بیوی نو ماردا لڑائیاں کردا سو جاندا ہے ادھر سو گئے ادھر خواب دے اندر
موت واقع ہو گئی ہے فرشتیاں پکڑے تے کر کے جہنم دے پہلے دروازے تے لے کے پہنچے نے تے ویندا کیے سب تو پہلے دروازے تے سب تو بڑی بیٹی کھڑی ہے تے کہندی مالکا میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دینا اللہ دی قسم مسلمانوں اے جہنم دی آگے بیٹی تے اپنے باپ دے پیر دے اندر کنڈا برداشت کر دی بیٹی کہندی ہے ایک کنڈا بھی مینوں لگ جائے شالا میرے باپ کو کچھ نہ ہوئے تکلیف باپ تو گھومدی ہے چوٹ بیٹی دے کلیجے تے لگ دیے اللہ اے بیٹی کہندی مالکا میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دینا فرشتیاں پکڑے جہنم دے دوسرے دروازے تے لے کے پہنچے نے جہنم دے دوسرے دروازے تے دوسری بیٹی ہے تیسرے دروازے تے تیسری بیٹی ہے چوتھے دروازے تے چوتھی بیٹی ہے پنجویں دروازے تے پنجویں بیٹی ہے بیٹیاں سفارشاں کر دیاں جاندیاں نے کائنات دا رب انہاں دیاں سفارشاں قبول کردا جاندے ہیں فرشتیاں پکڑے جہنم دے چھٹے دروازے تے لے کے پہنچے نے او معصوم دی بچی اپنے چھوٹے چھوٹے ہاتھ اٹھا کے کھڑیے کہندی مالکا تو جان ہے میرے ابو نے میرے آم تے بڑے غم دا اظہار کیتا ہے اللہ تو جان ہے میرے ابو نے میرے آم تے بڑے دکھ دا اظہار کیتا ہے مالکا میرے ابو نے آم تے میرے پہرے آن تے میرے ابو نے میری ماں نو بڑیاں تکلیفاں دتیاں نے میری ماں نو بڑا دکھ دیتا ہے لیکن شاگا تو جان ہے تیاں کول ماپیاں دے دکھ نہیں سہ جاندے اللہ تیاں کڑوں ماں باپ دی تکلیف نہیں برداشت ہوندی مالکا میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا ایتے کہ گل کرنا چاہنا جس سمیں اندر آڈے بیٹی اتنی بڑی گھستی ہے اے رب دے دروازے تے چل کے آڈے تے رب بھی انو خالی موڑ دا وہ کتنا بڑا ظالم ہے تیرے دروازے تو پیڑاں روندیاں ٹر جاندیاں نے کتنا بڑا ظالم ہے تیرے دروازے تو بیٹیاں روندیاں ٹر جاندیاں نے آسمان والے رب نے بیٹی دیاں سفارشاں قبول کر لیاں نے اینڈ فرشتیاں پکڑے جہنم دے 6ویں دروازے 7ویں دروازے تے لے کے پہنچے نے اینڈ دروازہ کھلا سامنے آگ نظر آئی آنکھ کھل گئی فوراً اٹھ کے وضو کیتا تے سجدے کے اندر گر گیا روندا پہ تے منتا کردا پہ تے معافیاں مانگدا پہ کہندا مالکا میریاں پہلیاں غلطیاں معاف کر دے اللہ میں بیٹیاں نو منحوس سمجھدا رہیا بیٹیاں نو برا سمجھدا رہیا اللہ پہلیاں معاف کر دے تے میں دعا کرنا وا ایک بیٹی اور عطا کر دے تاکہ جہنم دے 7 دروازے بند ہو جان میرے پیغمبر نے فرمایا منی بکولیا من غازی البنات بشیئن فاحسن الیہن کن لہو سترا من النار اور تم کیویں تیرے اندر ہمت آگئی تیرے اندر کیویں جرت آگئی بیٹی نو برا سمجھن لگ گیا ہے بیٹی تو جناب نفرت کر لگے بیٹی نو حقارت دی نظر ویکھنے اللہ دی قسم بیٹی تے اللہ تعالی دی رحمت ہے بیٹی تے اللہ دی طرفوں رحمت بن کے آئیے میں تے کیا کرنا بیٹیاں گھر دے اندر رونقاں ہویا کر دیاں نے بیٹیاں تے گھراں دا ہار شنگار ہویا کر دیاں نے بیٹیاں تے گھر دی بہار ہویا کر دیا نے بیٹیاں تے باپ دیاں ملکہ تے شہزادیاں ہویا کر دیا نے ادھر ویکھنا چوتھی حدیث تیرے سامنے پیش کرا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرما حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے السلسلہ تو صحیحہ دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام بیٹھے نے میرے پیغمبر دے کا صحابی میرے پیغمبر دے قریب بیٹھا ہے اس سے دوران اس صحابی دا ایک چھوٹا جیا بچہ چلدا اس اپنے باپ دے والا آیا نا باپ نے ویکھیا اینج دوروں بازو پھیلا
دیتے نے. بیٹا دوڑ کر کے آ کے باپ دے سینے نہ لگیا, باپ نے متھا چومیا, سینے نہ لگایا, گودی بٹھا لیا. ایویں تھوڑی دیر گزری, ایسے صحابی دی چھوٹی جی بچی چلدی چلدی آئی. باپ نے ویکھ کے نہ بازو پھیلائے, نہ سینے لگایا, نہ متھا چومیا, نہ قریب بٹھایا. اج مرجھایا چہرہ لے کے بیٹی اپنے باپ دے قریب بیٹھ گئی. میرے پیغمبر سارا منظر ویکھدے پے, ہائے جڑی گل باپ نہیں سمجھ سکیا او محمد پاک سمجھ گئے نے صلی اللہ علیہ وسلم. بیٹی دا مرجھایا چہرہ میرے پیغمبر کو برداشت نہیں گیا. آپ فرماتے نے صحابیا انصاف نہیں کیتا, انصاف نہیں کیتا. بیٹا آئے تے بڑیاں محبتاں کیتیاں نے, بیٹی آئی تے کوئی محبت نہیں کیتی تو انصاف نہیں کیتا. میں 4 حدیثاں بیان کر چکیا, بیٹی دی عظمت تے تواڈے سامنے واضح ہو چکی. ہن بیٹی جویں اللہ تعالی دی رحمت ہے ایویں دی تربیت کرنا, اے جوان ہو جائے اے دا نکاح کرنا میریاں تیریاں ذمہ داریاں نے. ادھر ویکھنا میں 2-4 باتیں انشاءاللہ تواڈے سامنے رکھ کے بات اختتام لے کے جاواں گا. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے بیٹی دی تربیت کرن دا طریقہ دسیا. ساڈے معاشرے دے اندر یا تے ویسے ہی بیٹی نو برا سمجھیا جاندا ہے, جڑے محبت کردے نے احترام دیندے نے او بیٹی دی ویسے خبر ہی نہیں لیندے, تربیت نہیں کردے. میرے پیغمبر نے اللہ تعالی نے نبی پاک نو 4 بیٹیاں دتیاں, رحمت کائنات نے محبتاں وی کیتیاں تے تربیتاں وی کیتیاں. بیٹی نال پیار بھی کرنا چاہیے, بیٹی نال محبت بھی کرنی چاہیے, لیکن نال تربیت بھی کرنی چاہیے. تربیت دا طریقہ کیا ہے؟ صحیح بخاری پاک کے اندر موجود ہے. میرے پیغمبر ایک دن تشریف فرما, رحمت کائنات دی بیٹی میرے پیغمبر دے کول بیٹھیاں نے, سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر نے بیٹی نو قریب کیتا. آپ فرماتے نے بیٹی مت سمجھنا کہ محمد دی بیٹی ہے ایویں جنت وچ چلی جائے گی. بیٹا جنت وچ جانے اے مالی یا فاطمہ, اے مالی یا فاطمہ, اے مالی یا فاطمہ. میں کہنا لوگوں میرے پیغمبر نے بیٹی دی تربیت انج کیتی ہے, بیٹی نے بیٹھنا سکھیا ہے تے میرے پیغمبر نے بیٹھنا سکھا دیتا ہے. بیٹی نے لیٹنا سکھیا ہے تے میرے پیغمبر نے لیٹنا سکھا دیتا ہے. بیٹی نے چلنا سکھئے تے میرے پیغمبر نے چلنا سکھا دیتے. بیٹی نے نماز پڑھنی سکھئے تے میرے پیغمبر نے نماز سکھا دیتی ہے. بیٹی نے روزہ رکھنا سکھئے میرے پیغمبر نے روزہ سکھا دیتے. بیٹی نے جوانی کے اندر قدم رکھی ہے میرے پیغمبر نے پردہ تے حیا سکھا دیتا ہے. اللہ اللہ ادھر میرے پیغمبر دی بیٹی جوان ہوگی, ادھر میرے والے ویکھنا خدا را توجہ کرنا. جان دیو نا بیٹیاں جوان ہو جان, ماپیاں دیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں نے. بوڑھا باپ کروٹ بدل دے تے دعا کر دے مالکا گھر دے اندر جوان بیٹی ہے عزت دی حفاظت فرمانا. اللہ گھر دے اندر جوان ٹی ہے عزت دی حفاظت فرمانا. میں مسافراں دعا کرنا اللہ بیٹیاں دتیاں نے تے بیٹیاں دے مقدر اچھے بنا. اللہ بیٹیاں دیتیاں نے تے بیٹیاں دے نصیب اچھے بنا. ادھر خدا را توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیا. آپ علیہ السلام نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا رشتہ حضرت علی دے طے کر دیتا. آپ فرماتے نے بیٹا فاطمہ میں تیرا رشتہ علی دے نال علی دیاں دولتاں ویکھ کر کے نہیں کیتا, علی دا ایمان ویکھ کر کے کیتا ہے. اور مسلمانوں تسی بھی جنوں تیاں دے رشتیاں دے انتخاب کریا کرو. اللہ دی قسم دولتاں نہ ویکھیا کرو, کوٹھیاں نہ ویکھیا کرو, جائیداداں نہ ویکھیا کرو. میرے پیغمبر نے فرمایا تلکی المرأۃ لاربعین ولی مالھا ولی جمالھا ولی حسبھا ولی دینھا. فرمایا عورت دے نال نکاح 4 چیزاں دی وجہ کر کے کیتا جاندا ہے. او دا مال ویکھ کر کے, او دا جمال ویکھ کر
کر کے او دا حسب نسب ویکھ کر کے او دا دین ویکھ کر کے نبی پاک فرماندے نے اینا چاراں چیزاں چ انتخاب کرنا ہوئے تے دین دا انتخاب کرنا چاہیے ہن میری بات دا غصہ نہ کرنا اج چودھری صاحب نمبردار صاحب چیئرمین صاحب اپنے جناب مسجد دی صف مسجد دے اندر پہلی صف دا نمازی بیٹے دا رشتہ کرنا چاہندا ہے کہندا مولانا اسی جٹ ہونے ہاں بیٹی بھی جٹاں ول ویانی ہے اسی بٹ ہونے ہاں بیٹا بھی بٹاں ول ویانے اسی راجپوت ہونے ہاں بیٹا بھی راجپوتاں ول ویانے اسی خان ہونے ہاں بیٹا بھی خاناں ول ویانے اسی اوان ہونے ہاں اسی بیٹے دی شادی بھی اوانا ول کرنی ہے اسی ارائی ہونے ہاں بیٹے دی شادی بھی ارائی ول کرنی ہے اسی غفاری رحمانی انصاری اپنی اپنی برادری دا نام لیندے ہو رشتہ کرن گیا کہندا مولانا رشتہ بڑا اچھا مل گیا اسی جٹاں او بھی جٹ نے ساڈی برادری دے نے اسی راجپوتاں او بھی راجپوت نے حسن و جمال دی گل کر دیو ساڈا بیٹا بھی خوبصورت ہے وہ بیٹی بھی خوبصورت ہے حسب نسب دی گل کر دیو برادری دی گل کر دیو چدراخت دی گل کر دیو اسی بھی زمینہ والے وہ بھی زمینہ والے اسی بھی نمبردار وہ بھی نمبردار اسی بھی چیئرمین وہ بھی چیئرمین اسی بھی سیاستدان وہ بھی سیاستدان جدوں برادری دیواری آئی انتخاب کر لیا جدوں حسن و جمال دیواری آئی انتخاب کر لیا جدوں پہنیاں مربیاں دیواری آئی انتخاب کر لیا تے جدوں تین دیواری آئی کہندا کوئی گل نہیں ویکھی جائے گی کوئی گل نہیں تے جدوں پھر گھر آندی ہے نا سب تو پہلا جڑا کام کر دی بابے ہوراں دی چار پئی چوک کے دروازے کے ڈا چھڑ دی لے بابا تو ہن ساڈی چوکیداری کر تو پہرے دار بن اگر دین دا انتخاب کیتا ہوندا تے بابا دروازے اگے تکے لیندا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا مبلغ اسلام خطیب پاکستان حضرت قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ میرے بڑے محبت کرنے والے بڑے پیار کرنے والے اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے قاری صاحب آگے نے اشارہ کہ میں ان گال مقامہ لو میں انشاءاللہ گل ختم کر لگا ایویں 10 منٹ دن در میں اپنی بات سمیٹا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ حضرت قاری صاحب آگے نے ہونتے جاگ جو بیدار ہو جو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے بیٹی واسطے رشتے دے انتخاب کیتا دے دین دے انتخاب کیتا مسلمانوں اپنی اولاداں واسطے انتخاب کریا کرو تے دین دے انتخاب کریا کرو ادھر میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دی رخصتی دا وقت آیا نا بیٹیاں والے ہو بیٹیاں پال کر کے سنبھال کر کے جوان کر کے اللہ دی قسم نکاح کر کے رخصت کرنا بڑے جگرے دی گل ہویا کر دیئے بڑے حوصلے دی گل ہویا کر دیئے میں کہنا بدبخت بندہ جڑا کہندے بیٹی دا رشتہ دیو گے تے نال کی دیو گے اور ظالم جس باپ نے 20-22 سال 24 سال پال کر کے سنبھال کر کے لا الہ الا اللہ دے نام تے بیٹی تیرے نکاح دے اندر دے دیتی او دے کول اور کی لینا چاہنے تینوں نہیں پتا اے دا باپ کنیاں مجبوریاں دے نال تے کنیاں پریشانیاں درو گزر کر کے نہ دا پیٹ پال دے اللہ دی قسم میں کئی ایسے لوگاں نو جاننا وا لیکن دے مولانا ساڈے گھر دے اندر 3-3 4-4 5-5 بیٹیاں جوان نے تے اسی کلے کلے گھر دے کمان والے ہاں تے جیڑا بھی رشتہ ویکھن واسطے آندا ہے کہندا جہیز کتنا دیو گے میں اتنی کو کمائی کرنا وا جس کمائی دے میریاں بیٹیاں دا پیٹ مسا پل دے ہن بیٹیاں دا پیٹ پالا یا بیٹیاں دا جہیز بناوا یاد رکھی جڑے جگیر دے مطالبات کرن والے کل قیامت دا دن ہوئے گا جڑیاں بیٹیاں اپنے ماپیاں دے دروازے تے بیٹھیاں اپنیاں جوانیاں اس دکھوں گزار دیندیاں نے جو نہ دے والدین جگیز نہیں دے سکتے انہاں بیٹیاں دے خط ہون گے تے تواڈے گریبان ہون گے رب دی بارگاہ ہوئے گی کی جواب دے گا نہ ان دے مطالبات کریا کر
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام انج بیٹی دی رخصتی دا ٹائم آیا تے مسجد نبوی دے اندر ٹر گئے. ادھر میرے پیغمبر دیاں بیویاں رحمت کائنات دی بیٹی سیدہ فاطمہ دی تیاری کردیاں پیاں نے. اچانک سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دی زبان وچوں جملہ نکلیا, کاش اج خدیجہ زندہ ہوندی, فاطمہ نو اپنے دعاواں دے چرمٹ دے رخصت کر دی. اللہ اللہ حضرت خدیجہ دا نام آن دی دیر سی, حضرت فاطمہ زاروں کے تار رون لگ گئیاں. اللہ اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تک پیغام گیا نا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے. بیٹیاں دے آنسو ماپیاں دا کلیجہ چیر کر کے رکھ دیندے نے, بیٹیاں دے آنسو ماپیاں دے سینے زخمی کر دیندے نے. دعا کریا کر اللہ بیٹیاں نو بیٹیاں دتیاں نے تے بیٹیاں دے سکھ عطا فرمائے. اللہ بیٹیاں نو اپنے گھراں دیاں خوشیاں عطا فرمائے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نا کائنات دے لوگوں, رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو قریب کیتا. آپ فرماتے نے میری بیٹی میں صدقے جاواں کی ہویا کیوں روندی پئی ہے؟ حضرت ام سلمہ کہندیاں نے سونیا اج فاطمہ نو فاطمہ دی ماں خدیجہ یاد آ گئیاں نے. میرے پیغمبر نے حضرت خدیجہ دا نام سنیا نا, رحمت کائنات نے حضرت فاطمہ نو اینے کر کے اپنے کلاوے دے اندر لے آ. آپ فرماندے نے بیٹی فاطمہ تو چھوٹی جئی سے جدوں تیری ماں خدیجہ تینو چھڑ کے چلی گئی, اس دن تو لے کے اج تک بیٹا میں تینو باپ والا بھی پیار دیتا, تینو ماں والا بھی پیار دیتا, پر پتر فاطمہ میں تیری ماں خدیجہ دیاں کمیاں پوریاں نہیں کر سکدا. اور جان دیو نا ایسیاں کمیاں نے ایک واری اللہ دی قسمیں وچھوڑے پہ جان تے دوبارہ ایک کمیاں پوریاں نہیں ہو سکدیاں, دوبارہ ایک کمیاں پوریاں نہیں ہو سکدیاں. اللہ اکبر. اللہ اس قدر تے فاطمہ رضی اللہ تعالی عنہا رویاں نے. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا نام سن کے جان دیو نا کچھ وقت خاص ہویا کر دینے جدوں بیٹیاں نو ماواں دی اشد ضرورت ہویا کر دیے. حضرت فاطمہ کیوں روندیاں پیاں نے؟ اس واسطے کہ ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں, اور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں, اور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں. ہر ماڑی تاں تو ماواں یارو روک دیاں, ممدہ منہ وچوں بول ج نکلے ٹوک دیاں. جگ وچ انج مفت سلاواں لبدیاں نہیں, اور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں. دوست تو ہے گل میں جگ تے ازمائیے, ماں پیو جیا رشتہ جگ تے نہ کھائیے. ماپیاں باجی بنگلے کوٹھیاں سجدیاں نہیں, ماپیاں باجی بنگلے کوٹھیاں سجدیاں نہیں, اور جان ایک وار تے ماواں لبدیاں نی. رب رحمہما کما ربیانی صغیرا. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو میرے پیغمبر نے دعاواں دے چرمٹ دے رخصت کیتا. پتہ کی چلیا بیٹی دا حق, بیٹی جوان ہو جائے او دا نکاح کر دینا چاہیے. لو آخری بات کراں تے گل ختم کراں. اللہ بیٹی دا حق وراثت دے اندر بیٹی دا حق پورا دینا چاہیے, او دا حق نہیں دبانا چاہیے, حق نہیں کھانا چاہیے.
چاہیدا اللہ دی قسم میرے پیغمبر دے آن تو پہلا بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا رحمت کائنات علیہ السلام نے منع فرمایا قرآن نازل ہویا اللہ رحمت کائنات علیہ السلام نے پیغام وفا دیتا پیغام خیا دیتا بیٹیاں نو زندہ درگور کرن والے بیٹیاں دے رکھوالے بن گئے بیٹیاں پیار کرن والے بن گئے ایتھوں تک کہ بیٹی دے حق حقوق دی گل کرن والے بن گئے جدوں دنیا تو جاندے سن جاندی واری اپنے پتراں نو وصیتاں کر کے جاندے سن اے پترو اسی دنیا تو جا رہے ہیں ساڈے جان دے بعد اپنیاں بہناں دا خیال کرنا صحیح بخاری دے اندر روایت موجود ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد محترم حضرت عبداللہ اینے کر کے میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے حضرت جابر فرماندے نے میں اپنے ابو جان دے لاشے تے کھڑا ماں اینڈ چہرے تو کپڑا کھٹایا نا اکھاں ڈول پیاں میں زاروں کے تار رونا شروع کر دیتا اللہ بار بار اپنے ابو جان دے چہرے تو کپڑا کھٹانا وا رون لگ جانا میرے پیغمبر سارا منظر ویکھ دے پے نبی پاک نے اپنے قریب بلایا حضرت جابر نو آپ فرماندے نے جابر تو رو پاویں نہ رو جتنی دیر تک تیرے ابو دی لاش پئی ہوئی ہے انی دیر تک آسماناں تو فرشتیاں نے آ کے اپنے پراں دا سایہ کیتا گئے حضرت جابر کہندے نے سونیا رواں نہ تے کی کراں ایک تے میرے ابو جان اس دنیا تو چلے گئے نے دوسرا میرے ابو جان دے سر تے قرضہ بڑا سی تے تیسرا سونیا میرے گھر دے اندر میریاں 9 بہناں موجود نے سونیا کلا 9 بہناں دا کفیلا تے جاندی واری ابو جی کہہ کے گئے نے بیٹا اگر میں میدان احد دے اندر جام شہادت نوش کر جاواں تے میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال کرنا ویکھی کتے تیریاں بہناں روندیاں نہ رہ جان اللہ کو اکبر میرے حضرت جابر نے اللہ کی قسم حق ادا کر کے وکھا دیتا سب تو پہلا اپنے باپ دا قرضہ اتاریا پھر بیٹیاں دی اللہ دی قسم بہناں دی پھر اینڈ تربیت تے کفالت کر کے وکھائی ایک وڈیری عمر دی عورت حضرت جابر نے شادی کر لی میرے پیغمبر نو پتا چلیا نا آپ فرماندے نے جابر کسے جوان کواری لڑکی نال شادی کیوں نہیں کیتی حضرت جابر کہندے نے سونیا میرے گھر دے اندر میریاں کچھ چھوٹیاں چھوٹیاں بہناں کچھ جوان بہناں سونیا اگر میں کسے جوان کواری لڑکی نال شادی کر لیندا سونیا محبوبہ میریاں بہناں دا خیال کون کردا میریاں بہناں دی تربیت کون کردا میں اس ویر نو مخاطب ہاں جڑا ویر ماں باپ دی وفات دے بعد بہناں واسطے دروازے بند کر چھڑ دے جس دے گھر دے اندر بہناں واسطے پانی اللہ دی قسم حرام ہو جا کر دے میں ایسے بھی بدبخت بھراواں نو جاننا وا اللہ بہناں دروازیاں تو روندیاں ٹر جاندیاں نے بہناں آن تے خالی پیار دا ہاتھ بھی سر تے نہیں رکھ دے نہ انج نہ کریا کر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اینا جہالتاں دا خاتمہ کیتا پچھلے دنوں حافظ آباد دے اندر بدبخت بھراواں نے اپنی بہن نو اینے کر کے پرانی حویلی دے اندر بند کر دیتا میڈیا نو پتہ چلیا نا ویکھیا بہن ہڈیاں دی مٹھ بن گئی انہاں پوچھیا آخر دا قصور کی سی کہن لگے ساڈی بہن جوان ہو گئی سی ایدی شادی کرنی پینی سی ایدا حق کے وراثت دینا پینا سی اسی حویلی دے اندر بند کر دیتا آپ پہ مر کھپ جائے گی یہ طاقت کے وراثت نہیں دینا پے گا نانا مسلمانہ اسلام اس چیز دی اجازت نہیں دینا بہناں دا حق ادا کریا کر بیٹیاں دا حق ادا کریا کر اور قرآن اعلان کردہ پہ اللہ فرماندے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى اس آیت اندر اللہ تعالی نے سارے حق بیان کیتے تے قریبی رشتہ داراں دے اندر بہن دا وی کے بھرا دا وی کے تیرے چاچو دا وی کے تیرے تائے دا وی کے تیرے ماموں دا وی کے تیری خالہ دا وی کے انہاں دے احترام کرنا انہاں دا حق ادا کرنا آ میں دعوت دینا چاہنا وا جدا حق جتھے موجود ہے او دا حق انہوں ادا کرنا چاہیے تے بیٹی دا حق کے او دی سب تو پہلا عزت کیتی جائے پھر تربیت کیتی جائے پھر نکاح کیتا جائے پھر دا حق وراثت دیتا جائے اے اسلام دا پیغام ہے کدا پیغام ہے
اسلام دا پیغام ہے تے اج بیبیاں بازاراں دے اندر نکلیاں 2 دن پہلے 8 مارچ والے دن لاہور دے اندر اسلام آباد دے اندر کراچی دے اندر انہاں نعرہ لگایا میرا جسم میری مرضی انہاں کیا میرا حق ایتھے رکھ اللہ دی قسم مسلمانوں تانوں وی جاگنا پینے بیدار ہونا پینے اپنا زندہ ہون دا ثبوت دینا پینے پاکستان دے اندر بے حیائی دی یلغار کیتی جا رہی ہے اور ایجنسیاں بڑے پروپیگنڈے دے نال بڑے جناب طریقے دے نال بڑی ٹریننگ دے نال بڑے معاملات دے نال بڑی فنڈنگ کر کے پاکستان دیاں با حیا غیرت مند بیٹیاں تک بے حیائی دا پیغام پہنچانا چاہتے نے اللہ دی قسم مسلمان تے اس قدر بہر بیٹی دے حق دے اندر پابند ہے قرآن کہندے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم اللہ فرماندے نے سونیا مومناں نو کہہ دیو مسلمان مومن بیٹی نو بہن نو ویکھ کر کے اپنی نظراں نیویاں کر لو جڑا اسلام کسے دوسری بہن بیٹی وال نظر اٹھان دی اجازت نہیں دیندا کیا اس اسلام دے اندر عورت دا کوئی حق نہیں کیا اس اسلام کے اندر عورت دے کوئی حقوق نہیں اللہ دی قسم اتنے کو حقوق نے کسے مذہب کے اندر وہ حقوق نہیں ماں تے اللہ نے پیران دے تھلے جنت رکھیے بیٹی تے رحمت ہے بیوی تے راحت ہے اللہ بہن تے پراوان دی غیرت ہے اگر مسلمان عورت ہے اگر مسلمان عورت ہے پھر ہر مسلمان واسطے وہ دی تکریم لازم ہے اور میرے پیغمبر نے فرمایا حبیبا الی النساء نبی پاک نے فرمایا میں 3 چیزاں پسند کرنا جنہاں دن آپ نے فرمایا میں عورت دی عزت پسند کرنا میرے پیغمبر نے ماں نو ماں والا مقام دیتا بیٹی نو بیٹی والا مقام دیتا بہن نو بہن والا مقام دیتا بیوی نو بیوی والا احترام دیتا آئیے خیرات اپنیاں بہناں اپنیاں بیٹیاں دے حق بھی ادا کرو تربیت بھی کرو صرف محبت احترام نہیں بیٹی دی تربیت بھی لازم ہے بہن دی تربیت بھی لازم ہے کیونکہ ایک بیٹی دی تربیت ایک خاندان دی تربیت ہے ایک نسل دی تربیت ہے ایک بیٹی سمر جائے سمجھو ایک نسل سمر گی ایک بیٹی بگڑ جائے سمجھو ایک نسل بگڑ گی آؤ اپنیاں بہناں بیٹیاں دی تربیت کریے تاکہ اغیار دا ساڑیاں بہناں بیٹیاں تے حملہ نہ ہو سکے انہاں دا جڑا وار نہ چل سکے سانو ذمہ داری دا مظاہرہ کرنا پینے بیٹیاں نو کتاب و سنت دی تعلیم دینی چاہیے اور ہر بیٹی نو بالخصوص سورہ مریم اور سورہ نور دا ترجمہ لازمی پڑھانا چاہیے اللہ دی قسمیں جدوں ساڈے گھراں دے اندر بہناں بیٹیاں سورہ نور اور سورہ مریم دا ترجمہ پڑھن گیاں پھر ساڈے گھراں دے اندر قرآن پاک دی تلاوت دی آواز آئے گی گانیاں دی آواز نہیں آئے گی فلماں دی آواز نہیں آئے گی ڈرامیاں دی آواز نہیں آئے گی بیٹی دی عظمت بھی لازمی ہے احترام بھی لازمی ہے بیٹی دی تربیت بھی لازمی ہے او دے حق وراثت بھی ادا کرنا لازمی ہے اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوایا الحمدللہ رب العالمین سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ ہن جاگ جو ماشاءاللہ تقریر تے میری مک گئی ہے میرے والوں تہاڈی جان چھٹ گئی سی دوبارہ انہاں حکم کر دیتا ہے جاگ جو ماشاءاللہ قاری صاحب دا بڑا جاندار شاندار خطاب ہونے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب کرام محمد
ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਹੈ ਵੱਖਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸੰਗ ਦਿਲ ਵੀ ਕੋਲ ਜਿਆ ਜਾਂਦੇ ਮੁਖ ਤੱਕ ਲੈਂਦੇ ਦਿਲ ਦੇ ਬਾਂਦੇ ਕਾਫਰ ਵੀ ਰਾਤੀ ਲੁਕੇ ਲੁਕ ਕੇ ਮੁਸ਼ਰਕ ਵੀ ਰਾਤੀ ਛੁਪੇ ਛੁਪ ਕੇ ਕਾਫਰ ਵੀ ਰਾਤੀ ਲੁਕੇ ਲੁਕ ਕੇ ਆ ਸੁਣਨ ਕੁਰਾਨ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਹੈ ਵੱਖਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਐ ਗਸੀਰਤ ਪੂਰੀ ਕਰ ਮੌਲਾ ਬੁਲਵਾ ਲੈ ਆਪਣੇ ਘਰ ਮੌਲਾ اے غصیرت پوری کر مولا بلوال اپنے گھر مولا جاوے کے خالد او منظر جاوے کے ساجد او منظر جاوے کے مجاہد او منظر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔